علامہ صاحب دی نذر اک شعر کر رہیا جیہڑا میرا ہن بڑا وائرل ہویا۔ علامہ صاحب، جس ویلے انسان اس دنیا توں جاندا اے، اوس ویلے اوہدے جنازے تے اوہ لوک وی اکٹھے ہوئے ہوندے نیں جنہاں اوہنوں کدے زندگی چ پچھیا ای نہیں۔ پوایا ای نہیں۔ اوس بندے دی کی پکار اے، اوس مرن والے دی کی پکار اے کہ سہک سہک کے جنہاں نوں مر گیا میں، اج سدھراں وارن تے آ گئے نیں۔ لیراں پاٹیاں ویکھ کے ہسدے سن، اج کفن سنوارن تے آ گئے نیں۔ او پھڑی بانہہ میں وچ مصیبتاں دے، قبر وچ اتارن تے آ گئے نیں۔ او جنہاں پھلاں نوں سہک سردار مویا، قبر اتے کھلارن تے آ گئے نیں۔ تے گھڑی گھڑی کی تکنا اے گھڑی ولے، اک وقت آؤنا کسے لاہ لینی۔ ایہہ ریشمی سوٹ وی پٹنا ای، الفی بھین توں جدوں فنا لینی۔ او کریں مان نہ اچیاں کوٹھیاں دا، ایتھے منجی شریکاں نے ڈاہ لینی۔ ورلے ہین اوہ روح سردار سائیاں، جنہاں وقت آخر واہ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بھائی بلال، اک سید وارث شاہ۔ شروع توں پڑھیا نا۔ کہ سہک سہک کے جنہاں نوں مر گیا میں، اج سدھراں وارن تے آ گئے نیں۔ لیراں پاٹیاں ویکھ کے ہسدے سن، اج کفن سنوارن تے آ گئے نیں۔